چاہے ساری آپس کی لڑائی ہوئے نہ ہوئے، سب کو کوئی پسند ہوئے نہ ہوئے، اگر جھنڈا حضور دا ہے تو بس سب کو حضور دے جھنڈے تلے آنا پوسی، ہر گال چھوڑ کے آنی پوسی، کیونکہ زندگی مختصر ہے، اسا چلا وینے، دنیا عارضی ہے، یہ پیسہ، یہ جائیداد، سب کچھ یہ تھا ہی رہ وینی ہے، کہیں کوئی شے نال نہیں جا وینی۔ امیر تے غریب دی قبر وچ فرق ہے، امیر دی قبر ہو رہے، غریب دی قبر ہو رہے، عالم صاحب بیٹھن سے، مولانا صاحب بیٹھن سے، وہ کیویں کہ غریب دی امیر دی قبر دا ہکا ہے، اصل آج تک ڈٹھی غریب امیر دی قبر ہکا ہے، لیکن تو آدھے امیر دی قبر ہو رہے، غریب دی قبر ہو رہے، کیوں کہ دنیا دے وچ ایسا امیر کو آدھے جن دے کول مال ہے، جنہاں دنیا دے غریب کو آدھے جن دے کول مال کوئی نہیں، لیکن جڑے قبرستان دے وچ کھڑ ونجو، قبراں دے وچ مردے تو لاندے پے ہون، ایک ہزاراں مربے دا مالک ہوئے، ایک تازہ مزدور ہوئے، مزدوری کر کے کھاندا ہوئے، قبر دے وچ جوہاں کو لہندے پے ہون، تلاشی کر گنو، کیا ہزاراں مربے زمین والا نال کوئی چاہیے ویندے؟ نہیں، وہ بھی خالیات، جڑا مزدور ہے وہ بھی خالیات، لیکن صرف 2 فٹ تلے لاہن دی دے رہے، قانون تبدیل تھی ویندے، اون دے وچ امیر او ہے جڑا بھاویں او دنیا دے وچ مزدور غریب امیر دا فرق دنیا قبر او تھی ویندے کہ جیڑا دنیا دے وچ کچھ آئی آخر قبر وچ کچھ دیے، کیویں فرق پے گئے؟ جے کو حضور دی پہچان نہیں تھی او بھاویں دنیا دے وچ امیر بھی آئی او غریب تو غریب تر تھی گئے، بھاویں دنیا وچ مزدوری کرے دا آئی او کو حضور دی پہچان تھی گئی ہے، او انہاں دنیا دے وچ بھی آخرت دے وچ بھی قبر دے وچ بھی امیر تو امیر تر تھی گئی۔ فرق کیا بھی ہے؟ فرق پتہ ہی تو لگے کہ جیڑا حضور دی جائے پہچان کی دیئے ان دے واسطے جنت دی کھڑکی کھول لیتی گئی ہے، او سکون دا سمے، او سکون دا اتھے راوے، ایویں سمے جیویں پہلی رات دلہن اپنے بستر دے سمدھی ہے، تے جیڑا حضور دی پہچان نہیں کر سکا اتنے 100 مربیاں دا مالک بھی آئی، جتنا فن خاں بھی آئی، ان دے واسطے جہنم دی کھڑکی کھول لیتی گئی ہے کہ وہ تڑپے پیا تے راوے پیا قبر دے وچ، دسو امیر کون ہے تے غریب کون ہے؟